قرآن مجید کے اندر فرقان حمید کے اندر اعلان فرمایا محمد رسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بينهم. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے پیارے پیغمبر پیارے حبیب دوڑے سونے پیغمبر محمد رسول اللہ جل نام نامی اسم گرامی آوے درود شریف دی گونج نہ آوے فرمایا او بندے بخیر اور جڑا بندہ درود پڑھ گندے اللہ دیا 10 رحمتہ مل وینن 10 نیکیاں مل وینن 10 گناہ معاف تھی وینن 10 درجے بلند ہو وینن. اس واسطے سونے محبوب دے نبی دے یارہ دی بات کرن نبی آمین او آپس اندر کھنڈ کیرن شیر و شکرن اللہ اکبر رحماء بینہم آپس اندر شفیقن رحم با پسندن آپس اندر واہمی محبت رکھنے بامی الفت رکھنے کھنڈ تے کیرن کوتے شکرن سونے محبوب سے سنم دے صحاباوی سونے نبی دے اہل بیتوی آپس اندر محبت رکھنے والے آئے سونیا مثالہ کو دے کے بعد ختم کرنا اللہ تعالیٰ دے محبوب دے صحابہ کی میں اہل بیت نال محبت رکھنے والے آئے فرمایا اللہ تعالیٰ نے سونے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے اذکرکم اللہ فی اہل بیتی لوگوں میں اپنے اہل بیت کے بارے کو اپنے سننا اس واسطے سونے محبوب نے فرامین انگل واللہ اکبر عام صحابی جدی شان اتنی آلے کہ ایک ادھی مٹھی جو خرچ کرنے دنیا دی ساری کائنات تک کوئی عام بندہ اللہ اکبر احد پہاڑ دے برابر سونا خرچ کرنے میں سونے نبی دے یارہ دے مقام کو نہیں پوچھتا تے والعوت سونے نبی دا نواز ہے سیدنا حسین بن علی سیدنا حسن بن علی اوت سونے نبی دے نواسر پسندیدہ محبت ورنال اتنائی شان اتنائی احترام اتنائی وقار اتنائی آپس اندر الفت اتنائی سونے نبی دا عمر اللہ اکبر اتنی محبت کریں دے آپ صلی اللہ علیہ وسلم کو دے دے آدھے سواری میاں لائے حسین پاک میں سونے نبی دے مونڈے دے موجود ہے یا حسن پاک سونے نبی دے سو مونڈے دے موجود ہے کندے دے موجود ہے سونا دے عمر بن خطاب رضی اللہ عنہ فرمیندے کہ سواری میاں لائے سوار میاں لائے سونا محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے یار میں محبت کرنے والے میں شفقت کرنے والے فرمایا رحماء بینہم رب دا قرآن انہوں نے بارے گواہیاں لیندے جو آپس اندر شفیق الرحیم 750 مقامات ہوتے اللہ پاک نے انہوں دی شان بیان فرمائیے او پیارے نبی دے پیارے یار فرمایا میں محبت کرنے سونا نبی کریم صلی اللہ علیہ وسلم جلے وفات پہاڑن امی عائشہ صدیقہ رفیقہ رضی اللہ تعالی عنہ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سونی بیٹی نے پوچھ دیئے کہ وہ کیڑی بات ہے کیڑی یوٹی گفتگو ہوئی کیڑی وجہ دنال تو حس ہوئی کھل پونی والبی وجہ دنال تو نراز تے تھوڑا جیا غمگین چہرہ بنا گنی فرمایا ایک وجہ پوچھ دے والاللہ دے معمول دی وفات تو بعد والدوسری دفعہ ایک دفعہ وجہ پوچھ دے ایک تعلق میرے نبی دے گھرانے دا سونے نبی دے آلائن بیت دنال فرمایا میں تعلقی میں محبتی سونا پیارا ابو بکر جنہ اعتراض کریں دے والذی جاء بالصدق
وصدق به او سنا ابو بکر صدیق رضی اللہ عنہ جنتے اعتراض کرنے والے اعتراض کریں اپنی پیاری گھر والی سیدہ اسماء بنت امیس کو مان کے سونی فاطمہ دی تیمارداری کرایا فرمایا سونی فاطمہ دی تیمارداری کرنگل پوچھتے میں اللہ اکبر آپس اندر کھنڈ کھیر جوئن خیریت دریافت کرنگل عیادت کرنگل بیمار پرسی کرنگل فاطمہ رضی اللہ عنہ مرد وفات دے اندر اتنی اللہ بھاگ نے انہوں نے اندر محبتہ رکھ لیتیاں تو انہوں نے محبتہ رسے رات بھی دینے حیات بھی دینے اللہ تعالیٰ نے محبوب دے یارا دی اللہ اکبر شان اور محبت اور الفت کرنا ہوئے اس واسطے میں آنا محمد رسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء